ہدایت کڑے ڈرو نر باندھی قائدا ہر قدم حوصلے لاری بلندی ستا ہر عزم مسمم اشاد میشن دی خور کا پا رب او پا جم دا ہر چا شاتا تاری خونا مانم ڈک دی کتابونا دا خپل نم کا پا تاریخ کی پاناشنا انداز رقم اے قائد امیر المؤمنین مشنی الوانی تا پر زندہ شیخ طاہر دا سندی میشن آمین تا ہی چانک لے خاطر تارا غستی ٹول پا ماخا زوچی دن سا دی بد ماخا ہر باطل خلاف جہاد میں پا بدن او پا قلم اے قائد امیر المؤمنین اے قائد امیر المؤمنین اے قائد امیر المؤمنین اے قائد امیر المؤمنین اے وراثت دادی سلام کلم اے خاونتا بصیرت سیاست تا دی حیران یم اے ایمان تا سیاست تا سیاست دے اسلامی نا دے مغربی تا ٹٹوان تا جمہوریت پا اللہ ٹور کلک اللہ دم اے قائد امیر المؤمنین اے قائد امیر المؤمنین اے قائد امیر المؤمنین اے قائد امیر المؤمنین اے داخل الخور سارا خوری دا ٹول کو پر عزائم پا دشمن با تر قیامتا ساتا روح وی قائم داکڑو ناقش پا ہر زوان کولے موہر دا قرآن دشمانانو یہ مانا لے سبا سنگتی نامنم اے قائد امیر المؤمنین اے قائد امیر المؤمنین اے قائد امیر المؤمنین اے قائد امیر المؤمنین اے ماتا نخکار دی وقت کی بل سالار دا دین اسلام دا با سمراوی بدبختا چیتا نامانی امام گڑی با سردر نا قربان توحید جمیل رحمان دا دخلی خبری نا دی کم دزلانا پری قسم اے قائد امیر المؤمنین اے قائد امیر المؤمنین اے قائد امیر المؤمنین اے قائد امیر المؤمنین اے قائد امیر المؤمنین